بابا یہ سارے لوگ جتنے اس وقت تشریف فرما ہیں امام عالی مقام امام حسین کی بارگاہ میں یہ عرض ہے، درخواست ہے کہ ان غلاموں پہ نظر ہو، آمین، کرم ہو، آمین۔ تو یہ تصور قابل، اگر آپ نے تو کلام تیار کیا ہے جیسا کہا تھا تو آپ بھی تشریف لائیں اور 3 منٹ کے اندر اپنا کلام پیش فرمائیں گے۔ 3 منٹ پورے میں تو جاؤ کلام ہو وہیں چھوڑ کے دشمن بھی کر نہ سکتا برائی حسین دی، نانا نبی تے بابا علی اس وقت کی ہوئے اونچائی حسین دی، صورت خدا نے ایسی بنائی حسین دی، صورت خدا نے ایسی بنائی حسین دی کہ دشمن بھی کر نہ سکدا برائی حسین دی، نانا نبی تے بابا علی اس تو ود کی ہوئے اونچائی حسین دی، ماں فاطمہ تو زہرا تے بائی حسن اوناں نوں وی ستاوے جدائی حسین دی، بھر بھر کے جو نیاں حیرات کر دے ہر دم منگتے نہ جان حالی عادت حسین دی، سب تو حشان وکری سب تو مقام آلہ قرآن دی گواہی عظمت حسین دی، آیت تطہیر توں وچ پڑھ لے قرآن دے پنج تن دے وچ، پنج تن نہیں پنج تن دے وچ شمارے ذات حسین دی، سب دی نماز ہوئے سب دے رکوع سجود لیکن ادا جو کر لی ہو لیکن ادا نرالی جو ہوئے حسین دی، نہرے فرات واوا نہرے فرات واوا آقا تیرا پیاسا، نہرے فرات واوا آقا تیرا پیاسا، جاگیر تو بھی ادنا میرے حسین دی، بھائی بتیجے بانجے سب جو ہوئے قربان پر سب تو ہے انوکھی شہادت حسین دی، بابا تسی چھڑ کے ٹر گئے فریاد کر دی رہ گئی سکینہ حسین دی، اکبر بھی آن نہ لیٹے جس دم سکون نال سب تو نرالا بستر جولی حسین دی، آلے نبی دے نال نسبت آلے نبی دے نال نسبت بناؤ اپنی لازم ہے ساڈے اتے مبدت حسین دی، ہور بھی جو آئے حق وال باطل نو چھڈ کے تے تصور بھی منگے ہر دم قیادت حسین دی، اہل شہ ظلم فقر سامنے والے نال تسی وی لبو ہر دم غلامی حسین دی، تسی وی لبو ہر دم غلامی حسین دی، مرشد میرے دے وچوں خوشبو حسین دی۔